آغا خان اسلام آباد پہنچ چکے نیں۔ صدر آصف علی زرداری تے نور خان ایئر بیس تے معزز مہمان دا پرتپاک استقبال کیتا گیا۔ اسماعیلی برادری دے روحانی پیشوا پرنس رحیم آغا خان اس وقت اسلام آباد پہنچ چکے نیں۔ صدر آصف علی زرداری نے نور خان ایئر بیس تے معزز مہمان دا پرتپاک استقبال کیتا۔ براہ راست ایہہ مناظر تسی اپنی ٹی وی سکرین تے دیکھ رہے ہو کہ اسماعیلی برادری دے روحانی پیشوا اسلام آباد انہاں دی آمد ہو چکی ہے۔ صدر آصف علی زرداری نے نور خان ایئر بیس تے معزز مہمان دا استقبال کیتا ہے۔ ناظرین، اسماعیلی برادری دے روحانی پیشوا اس وقت پاکستان دے دارالحکومت اسلام آباد وچ پہنچ چکے نیں۔ آصف علی زرداری نے انہاں دا پرتپاک استقبال کیتا ہے۔ صدر آصف علی زرداری نے نور خان ایئر بیس تے معزز مہمان دا پرتپاک استقبال کیتا۔ پاکستانی ثقافتی لباس وچ ملبوس بچیاں نے معزز مہمان نوں پھل پیش کیتے۔ اسماعیلی برادری دے روحانی پیشوا پرنس رحیم خان آغا دی اسلام آباد آمد۔ صدر آصف علی زرداری نے نور خان ایئر بیس تے معزز مہمان دا پرتپاک استقبال کیتا۔ پاکستانی ثقافتی لباس وچ ملبوس بچیاں نے معزز مہمان نوں پھل پیش کیتے۔ خاتون اول آصفہ بھٹو وی صدر مملکت دے نال موجود سن۔ اسماعیلی برادری دے روحانی پیشوا پرنس رحیم آغا پاکستان پہنچ چکے نیں۔ صدر آصف علی زرداری نے نور خان ایئر بیس تے معزز مہمان دا استقبال کیتا۔ پاکستانی ثقافتی لباس وچ ملبوس بچیاں نے معزز مہمان نوں پھل پیش کیتے نیں تے خاتون اول آصفہ بھٹو وی صدر مملکت دے ہمراہ نیں۔ وزیر اطلاعات و نشریات عطاء اللہ تارڑ تے دیگر اعلیٰ حکام وی اس موقع تے موجود نیں۔ براہ راست ایہہ مناظر تسی اپنی سکرین تے دیکھ رہے ہو کہ اسماعیلی برادری دے روحانی پیشوا پاکستان دے دارالحکومت اسلام آباد وچ اس وقت پہنچ چکے نیں۔ صدر آصف علی زرداری نے معزز مہمان دا نور خان ایئر بیس تے پرتپاک استقبال کیتا ہے۔ خاتون اول آصفہ بھٹو جیہڑے نیں اس وقت صدر مملکت دے ہمراہ موجود نیں۔ وزیر اطلاعات و نشریات عطاء اللہ تارڑ تے دیگر اعلیٰ حکام وی اس وقت موجود نیں۔ ایہہ مناظر تسی براہ راست اپنی ٹی وی سکرین تے دیکھ رہے ہو کہ صدر آصف علی زرداری نے نور خان ایئر بیس تے معزز مہمان دا پرتپاک استقبال کیتا۔ پاکستانی ثقافتی لباس وچ ملبوس بچیاں نے معزز مہمان نوں پھل پیش کیتے۔ خاتون اول آصفہ بھٹو زرداری وی اس وقت صدر مملکت دے ہمراہ موجود نیں۔ ایہہ مناظر تسی اپنی ٹی وی سکرین تے دیکھ رہے ہو کہ آصفہ بھٹو وی صدر مملکت دے نال، اس وقت معزز مہمان دا استقبال کیتا گیا ہے نور خان ایئر بیس تے۔ صدر آصف علی زرداری نے نور خان ایئر بیس تے معزز مہمان دا پرتپاک استقبال کیتا۔ پاکستانی ثقافتی لباس وچ ملبوس بچیاں نے معزز مہمان نوں پھل پیش کیتے۔ خاتون اول آصفہ بھٹو زرداری وی صدر مملکت دے ہمراہ نیں۔ وزیر اطلاعات و نشریات عطاء اللہ تارڑ تے دیگر اعلیٰ حکام وی اس موقع تے موجود نیں۔ ایہہ سارے مناظر تسی اپنی ٹی وی سکرین تے دیکھ رہے ہو کہ اسماعیلی برادری دے روحانی پیشوا اس وقت پاکستان پہنچ چکے نیں۔ صدر آصف علی زرداری نے نور خان ایئر بیس تے انہاں دا پرتپاک استقبال کیتا ہے۔